معزز و محترم حاضرین و سامعین کرام، تسی تے میں 10 محرم الحرام شریف نو مرکزی جامعہ مسجد گلزار مدینہ و مدرسہ قمر العلوم کریمیہ کلور شریف دے اندر سالانہ شہدائے کرب و بلا کانفرنس دے اندر محفل پاک دے اندر حاضری دی سعادت حاصل کر رہے ہیں۔ تسی ظاہر جمعۃ المبارک تو لے کے ہون تک اتھے تشریف فرماؤ، لیکن پریشان نہیں ہونا، مایوس نہیں ہونا، کیونکہ جتنا وقت گزریا ہے، جتنیاں گھڑیاں گزریاں نے، تسی نبی دے پتر واسطے بیٹھے ہو، یقیناً نبی تواڈے تے راضی ہے۔ میں محسوس یہ کر رہا کہ فوراً گفتگو شروع کیتی جائے۔ تسی اج دی اس محفل پاک نو عام پروگراماں نالو، عام محفلاں نالو ذرا مختلف سمجھو، یقیناً سمجھ بھی رہے ہو۔ جڑیاں گھڑیاں گزرن پورے ذوق دے نال، عبادت سمجھ کے، توجہ دے نال تھوڑا اور میرا رابطہ بحال رہے۔ جڑی گل بلکہ اے نہیں ویکھنا گل کون کر رہا ہے، اے ویکھنا کہ گل کدی کر رہا ہے۔ ذرا اس منظر میں یاد رکھو کہ اس تو زیادہ گرمی نہیں، اس تو زیادہ شدت اور حدت نہیں، اس تو زیادہ پیاس دا منظر بھی نہیں۔ ذرا جاگ کے جذبے دے نال، حسین جذبے دا نام ہے، حسین ولولے دا نام ہے، حسین غیرت و حمیت دا نام ہے۔ اس واسطے پورے انہماک دے نال، جذبے دے نال، ولولے دے نال تساں بانا اور توجہ رابطہ برقرار رہے۔ سبحان اللہ دی آواز، ماشاءاللہ، الحمدللہ یہ آواز رہے جنی دیر تک فضائل بیان ہو رہے ہیں۔ جدو شہادت بیان کریں گے ادو بے شک تسی سکون دے نال، توجہ دے نال اکھاں دا وضو کرو، شہادت دی طرف متوجہ ہو جاؤ۔ قرآن مجید فرقان حمید برہان رشید دی سب تو مختصر سورہ مبارکہ سورۃ الکوثر آپ کے سامنے تلاوت کی تھی۔ خلاق دو عالم نے فرمایا انا اعطیناک الکوثر، سونیا اساں تھن کوثر عطا فرمایا، فصلی لربک ونحر، رب دی نماز پڑھو تے قربانی کرو، انا شانئک ھو الابتر، سونیا تہاڈی نسل نہیں مکن لگی، تہاڈے دشمن دی نسل ہی مکے گی۔ نہیں ذرا محبت دے نال سبحان اللہ، ایڈی ڈھلی سبحان اللہ واپس رکھو، ذرا گج کے سبحان اللہ۔ فرمایا انا اعطیناک الکوثر، سونے اساں کوثر عطا کیتا۔ امام رازی رئیس المتکلمین امام فخر الدین رازی فرماندے نے اس آیت دے اندر اللہ 20 کثرتاں دا ذکر کیتا ہے، حالانکہ 20 تے بھی حد کوئی نہیں۔ یہ اس واسطے کہ انہاں دا علم اس حد تک کہ، انہاں دی پہنچ اس تک کہ، اس حد تک کہ، انہاں دی تحقیق اس حد تک کہ کوئی دیکھ سکتا ہے وہاں تک جس کی نظر ہوگی جہاں تک۔ فرمایا انا اعطیناک الکوثر، 20 کثرتاں محبوب دیاں دا ذکر ہے، انہاں وچوں ایک کثرت بھی ہے کہ رب جیو جی اولاد مصطفیٰ دتی ہے، نہ کائنات جیو جی اولاد کسی نہیں دتی۔ حد ذوق بندا پیا، ذرا میں توجہ چاہواں گا تھوڑی۔ فصلی لربک ونحر، سونیا نماز بھی پڑھنی ہے رب دی تے قربانی بھی دینی ہے۔ نماز جویں دی حسین پڑھ کے دکھائی ہے، قربانی جویں دی حسین کر کے دتی ہے۔ ایو جی زمانے دے اندر نہ کوئی نماز پڑھ سکے حسین تو بعد نہ قربانی دے سکے۔ انا شانئک ھو الابتر، تانا ملیا سونیا تھوڑی نسل مک جائے گی، معاذ اللہ ثم معاذ اللہ استغفر اللہ، نقل کفر کفر نہ باشد۔ رب نے منہ بند کر کے کافراں دا فرمایا تسی جدی نسل مکان چلے ہو، او دی نسل تے کربلا وچ سارے کٹ بھی گئے نے تے مکی نہیں۔ جس سر نو تساں جھکان دی کوشش کیتی ہے، ساریاں سراں تو اچا اساں حسین دا سر کر کے دکھایا۔ انا شانئک ھو الابتر، سونیا تہاڈی نسل نہیں مکن لگی، تہاڈی نسل دے اندر کدی بھی یہ نہیں بھی ایک کو خرابی آ گئی ہے، مک جائے گی، مٹ جائے گی، نہیں۔ کیوں؟ مصطفیٰ کریم دا رب جدو مصطفیٰ دیاں شاناں عظمتاں بتا رہا ہے، جدو رب نہیں مٹنا مصطفیٰ دیاں شاناں کیویں مٹ سکدی ہیں؟ گرامی قدر حضرات، حضور علیہ الصلوۃ تقریر میری شروع ہو گئی جڑے اس انتظار وچ آن کے پتہ نہیں گل کتوں شروع ہونی، گل شروع ہو گئی، انتظار ختم ہے۔ حضور دا وصال ہویا، ظاہری وصال ہو گیا حضور دا۔ اجے 6 یا 7 دن گزرے نے حضور دے وصال نو، تے ایک دیاتی بندہ، عربی بندہ، پنڈو بندہ، سادہ بندہ آیا۔ ہن ادو کوئی ٹیلی کمیونیکیشن سلسلہ تے ہے نہیں سی بھی لوگاں تک خبر پہنچ جائے۔ ہن بڑا پینڈا کر کے سفر کر کے آیا مدینے کہ حضور دی زیارت کر کے آیا۔ حضور دی زیارت واسطے آیا نا،
تو یقیناً حضور دی زیارت واسطے جانا ایک ایک قدم تے ثواب ہے. اج اگر مدینے جائیے ارادہ یہی ہے مصطفیٰ دا روزہ ویکھنا, لیکن حضور دس کے گئن جن نے میرے روزے دی زیارت کی تھی انہیں میری زیارت کی تھی. بلکہ حضور فرمایا من حج البیت ولم یزرنی فقط جفانی, جن نے حج تے کیتا پر میری زیارت کرن نہ آیا انہیں میرے نال بے وفائی کی تھی. لہٰذا روزہ مصطفیٰ دا ویکھنا انجی ہے جو مصطفیٰ نو ویکھنا ہے. گرامی قدر حضرات, حضور علیہ السلام دی زیارت واسطے آیا. کل جہان دیاں عبادتاں ایک پاسے, بندہ نمازاں پڑھدا رہے صحابی نہیں بندا, بندہ زکاتاں دیندا رہے صحابی نہیں بندا. توجہ تہاڈی چاہواں گا ذہین لوگاں واسطے جملہ ہے, بندہ نمازاں پڑھدا رہے صحابی نہیں بندا, زکاتاں دیندا رہے صحابی نہیں بندا, حج کردا رہے صحابی نہیں بندا, مقام غوثیت تے ٹر جائے صحابی نہیں بندا, جیا بھی کوئی کام کرے قربانیاں چوکھیاں کر لوے شہادت دا رتبہ پا لوے صحابی نہیں بندا. صحابی ادوں بندا جدوں ایمان دی حالت وچ محمد عربی دی صورت ایک واری تکے تے اودے تے مر جائے سارا جہان ایک پاسے. خواجہ قمر الدین سیالوی نے فرمایا لوگو صحابی دی سواری دیاں پیراں دے تھلے لگن والی مٹی دا بھی کائنات برابری نہیں کرتی. بڑی مہربانی, اللہ آپ کو سلامت رکھے, برکتاں عطا فرمائے. اے چند ایک منٹ دا ذوق من چاہیے ہے, اس تو بعد میں شہادت دی طرف ڈائریکٹ نکل جانا. گرامی قدر حضرات, حضور علیہ السلام دی زیارت دی خاطر بندہ ٹریا, پتہ نہیں کتھوں ٹریا, پنڈ دا بندہ ہے, سادہ بندہ ہے, زیارت دی غرض دے نال آیا. جدوں مدینے دی گلی وچ آیا سنسان ماحول ہے, گلیاں سنیاں نے, ویڑا سنجا ہے. جدوں روزہ اطہر دے قریب گیا مسجد نبوی شریف زادہ اللہ و شرفن و تعظیمن دے اندر جا کے پوچھدا ہے این محمد این محمد این محمد. حضور کتھے نے, حضور دی زیارت کرنی ہے, حضور دے دیدار واسطے آیا. جدوں اے گل کیتی ہن صحابہ دے اوتے غم دیاں کیفیات نے. فاروق اعظم تے تلوار کڈ لئی سی, کوئی آکھے تے صحیح کہ حضور ٹر گئے نے. صحابہ تے غم دیاں کیفیات نے, کوئی انہوں جواب نہیں دے رہا. کسی بندے کوڑو بول کے آکھیا حضور دی زیارت واسطے آئے, حضور دا 7 دیہڑے پہلے وصال ہو گیا تے اے انہاں دی قبر شریف ہے, اے انہاں دا مزار شریف ہے. بندہ رویا, بندہ پریشان ہویا, بڑا پد کیتا ہے, بڑا پینڈا کیتا ہے. میں بالکل ہن اپنی گل نوں مکان والی پاسے آ رہا, تہاڈا سفر مکمل ہون لگا ہے. فرمایا میں تے بڑا پینڈا کر کے آیا تے حضور دی زیارت واسطے آیا. اس کشمکش دے وچ سر تھلے کر لیا, رون لگ پیا. اچانک اودے موڈے تے کسی ہاتھ رکھیا, پیچھے مڑ کے ویکھیا, ہور کوئی نہیں, اے او بندہ ہے. کائنات دے اندر 1,26,000 نبی آئے, نبیاں دیاں اولاداں بھی آئیں, میں عقیدہ بھی نال نال واضح کردا جا رہا. 1,26,000 نبی آئے, نبیاں دیاں اولاداں بھی آئیں, اللہ نے نبیاں دیاں بھی دتیاں. کائنات دے اندر عثمان غنی تو علاوہ بشر ہی ایسا کوئی نہیں جنوں رب دے نبی نے اپنیاں اکٹھیاں 2 دھیاں عطا فرما. عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ آپ پیچھے او دے موڈے تے ہاتھ پہ رکھ دینے, پیچھے مڑیا ویکھیا, آپ فرمایا بیلیا کیویں آیا ہے, کی آکھدا سونیا میں حضور دی زیارت واسطے آیا, میٹھے محمد دی دیدار واسطے آیا, زیارت کرنی ہے. فرمایا توجہ توجہ, عثمان غنی نے پہلے وہ سن چکیا ہے, مزار بن گیا ہے, زیارت کر لئی. ہن عثمان غنی فرماندے وکھا دئیے. اجے بھی جنن سمجھ نہیں ہے سجیو کھبیو پوچھ لو بے سبحان اللہ آکھنی ہے کہ نہیں. عثمان غنی پاک نے فرمایا وکھا دئیے. وہ بندہ حیران مزید ہو گیا, بھی ایر مزار شریف بنیا پیا میں ویکھ لیا ہے, تے اے آدن وکھا دئیے. آپ عربی کہن لگا جی, فرمایا سجنہ دے دیدار کروا دئیے, وکھا دئیے, سونے دے دیدار کروا دئیے. انہیں آکھیا نیکی تے پوچھ پوچھ میں بیر چاہیے دن ٹالی تو ڈھان بھامیں ککر تو میں بیر لینے مصطفیٰ دی زیارت کرنی ہے. فرمایا با من نپا, عثمان غنی با نپ لئی, گلی دے وچ ٹرنا شروع کیتا. ٹردیاں ٹردیاں مولا مرتضیٰ دا گھر آ گیا, مرتضیٰ کریم دا گھر آ گیا, مرتضیٰ کریم دا گھر آ گیا. میں پھر جملہ پڑھ رہا, مرتضیٰ کریم دا گھر آ گیا, زہرہ دا بیڑا آ گیا. نہیں اجے تسی اس لیول تے جا کے بول دے نہیں, مرتضیٰ کریم دا گھر آیا, سیدہ کائنات دا ویڑا آیا. چلو اس ویڑے دی بھی ایک گل کراں, سیدہ کائنات دا ویڑا وہ ویڑا ہے. چوتھے دن مصطفیٰ گھر آئے, فرمایا زہرا میں کی ویکھداں, میریاں بچیاں تے شہزادیاں دا رنگ اتریا لگدا. سونیاں 3 دیہڑے روزہ رکھ بیٹھے ہاں, نظر منی ہوئی سی, پر 3ویں دیہڑے بوئے تو کوئی سوالی آ گیا, کوئی منگتا آ گیا, کوئی خیر لین والا آ گیا. اساں لنگر چاہ کے دے چھڑیا, کھادا کچھ نہیں, کھادا کچھ نہیں. آخری بندے تک جملہ میں زہرا دے بیڑے دی گل پیا کرداں. فرمایا زہرا بوئے تے آن والا پتہ ہی کون سی؟ جی بابا جان تسی فرماؤ. فرمایا رب دا قرآن اترا ہے, وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا.
دروازہ مرتضیٰ تے زہرا دے بیڑے وچ اور کوئی نہیں آیا، ترے دیاڑے سوالی بن کے جبریل ہوندا رہیا رب دے کول۔ اے اس بیڑے دی گل پیا کردا، حضور حضرت مرتضیٰ کریم دے دروازے تو عثمان غنی آئے، ہن گل کی ہے عربی آتا ہے مصطفیٰ نو ویکھنا ہے۔ حضرت عثمان غنی نے دروازے تے دستک دیتی، مولا علی باہر آئے، فرمایا میں ہوڑی جی گل کرن لگا، عثمان غنی نے فرمایا ویر علی پیر علی جوڑی تے لے آؤ۔ یار جڑے سمجھو کیوں میری بخل پہ کر دیو ذرا محبت دے نال سبحان اللہ۔ سونیا جوڑی اپنی لے کے آیا جے بار حسن نو تے حسین نو، مرتضیٰ کریم اندر گئے، سجے ہاتھ وچ حسن نو لا لیا، کھبے چ حسین نو لا لیا، سامنے آ کے کھڑوتے آپ نے ہن عربی والو ویکھیا دیہاتی والو، پوچھیا کیڑے کام واسطے آئے ہیں؟ سونیا سجنا دے دیدار واسطے، نبی دے دیدار واسطے۔ ہن جڑا نہ بندہ بولیا اگلے سال تک اس گل دا افسوس رہے گا۔ مولا حسن تے مولا حسین نو ویکھ کے عثمان غنی نے فرمایا بیلیا آ زہرا دی جوڑی اکٹھی کر کے ویکھیے محمد دی تصویر نظر آ گئی۔ دوجا نقطہ، دوجی فضیلت بیان کر کے میں اپنے مصائب کی طرف، شہادت کی طرف جا رہے ہوں۔ حضور نے فرمایا حسن دنیا تے آئے، حسین دنیا تے آئے، حضور نے ایک دن فرمایا ہما ریحانتایا فی الدنیا، لوگو حسن بھی میرا پھول ہے، حسین بھی میرا پھول ہے، حسن بھی میرا پھول ہے، نال نال بولو برکت ہو جائے گی، ثواب ملے گا۔ حسن بھی میرا پھول ہے، حسین بھی میرا پھول ہے، تے انہاں پھلاں دے وچوں میری خوشبو آندی ہے۔ انہاں پھلاں دے وچوں بولو بولو کدی خوشبو آندی ہے؟ مصطفیٰ کریم دی وجود حسن پاک دا خوشبو مصطفیٰ دی ہے، وجود حسین پاک دا خوشبو مصطفیٰ دی ہے۔ میں لمبی چوڑی تفصیل نہیں جانا، ایک نقطہ عرض کر کے کہ بڑھ رہے ہیں۔ حضور فرمایا قیامت دی صبح تک وجود حسن دا ہوئے گا خوشبو مصطفیٰ دی، وجود حسین دا خوشبو مصطفیٰ دی۔ میرا حسن امیر معاویہ نال صلح کردہ پہ ہوئے خوشبو مصطفیٰ دی ہے، میرا حسین یزید نال جنگ کردہ ہوئے خوشبو مصطفیٰ دی۔ میں بک رہا ہوں جانے جنوں میں کیا کچھ نہ سمجھے، خدا کرے کوئی گل بڑی دور تک کیتی ہے، امیر معاویہ نال حسن صلح کرے خوشبو مصطفیٰ دی ہے، یزید نال حسین جنگ کر لوے خوشبو مڑ بھی مصطفیٰ۔ گرامی قدر حضرات، کون حسین؟ امام حسین کون حسین ہے؟ جن نے ایڈے لاڈ تے ناز تے پیار تے نخرے تے اداواں ویکھیاں ہون، حضور علیہ السلام دا پیار ویکھیا ہوئے تو ایسا گھر ہوئے جس گھر دی عظمت رب دا قرآن بیان کرے، تے ایڈی تقدیس والی، ایڈی طہارت والی ذات تیری میری شان کو بیان کرے، او دے وے شک شبہ ہو سکتا ہے، کسی استاد دی تعریف شاگرد کرے شک ہو سکتا ہے، ماں پیو دی تعریف اولاد کرے شک ہو سکتا ہے، تے جنہ دی تعریف قرآن کرے نہیں صلاح کر لو سبحان اللہ بندی اس گل دے گا۔ جنہ دی عظمت قرآن بیان کرے تو انہ جے تسلی نہیں ہوئی، میرا دل کردہ ہے ساؤنڈ بڑا سونا ظہیر بھائی پہ چلان دن چاہ سمدھی پہ یہ میرا دل پہ کردہ ہے میں رب دا قرآن پڑھا، کیونکہ تھکاوٹ ادھے نالی لانی اس میں جمعہ بھی پڑھایا ہے، سفر بھی کیتا ہے، ذرا سبحان اللہ کو رب دا قرآن پڑھیے۔ رب العالمین ارشاد فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ الورا ہے۔ اللہ اللہ نبی کا گھرانہ، یہ گھرانہ ورا الورا اس میں حسنین ہیں، سیدہ ہیں،
اس گھرانے میں مشکل کشا. اچھا ایک جملہ اور رہ گیا ہے. میں نے حکم ملیا سی کہ حضرت غازی عباس علمدار دے حوالے نال کوئی گل کرنی ہے. میں تھوڑا جہا شہادت وچ بھی انہاں دا ذکر کرانگا, لیکن میرا دل اتھے پیا کردا ہے کہ شہادت تے بعد وچ انہاں دی دساں نا. اتھے ایک نقطہ اپنے دوستاں واسطے جنہاں فرمائش کیتی, ایک نقطہ عرض کردا جاواں صرف کہ عباس آدھے کی نہیں نیرا نانا نا غازی عباس دلوی ہے. ہن نام لیا میں آکھیا کہ عباس آدھے کی پھر ایک ریا کھاں عباس آدھے کی. عربی دے اندر گرامر دے اندر 500 لفظ ایسا ہے, 500 جدہ معنی کریے تے شیر بڑھتا ہے. یعنی 500 لفظ عربی دے اندر بڑی گنجائش ہے, بڑی وسعت ہے, ایڈی ڈونگی گرامر ہو رہا ہی کوئی نہیں. 500 ایسا لفظ. اسد دا معنی بھی شیر ہے, بولو اسد دا معنی بھی شیر ہے, حیدر دا معنی بھی شیر ہے. ہاں شیر مارو شیر چنگا ہوندہ, زبان بھی ہلایا کرو ذرا محبت دینا. اسد دا معنی شیر ہے, حیدر دا معنی شیر ہے, کسبر دا معنی شیر ہے, غزنفر دا معنی شیر ہے, زرغام دا معنی شیر ہے. اور بھی میں ڈھیر سارے پڑھ سکتا, لیکن اس سارے شیران دے الگ الگ معنی بندے نے. شیر اگر شکار آل نکلے انہوں ہو رات دن شکار کھا لوے, ہو رات دن شکار نو چیر لوے, ہو رات دن کچھار اچ بہ جاوے, ہو رات دن شکار کھا کے سہیں جاوے, ہو رات دن. پر عباس اس شیر نو آت دن جدے کوڑو شیر بھی ڈر دے. عباس اس شیر نو آدن جدے کولو باقی شیر بھی ڈر دے نے. لوگاں سوال کیتا بھی عباس کنو آکھ دن, میں آکھیا مانے تے بڑے میں کر سکتا. عباس کنو آدن, کمرے بنی ہاشم دا نام عباس ہے, باب الحوائز دا نام عباس ہے, مولا حسین دے ویر دا نام بھی عباس ہے, مولا حسین دے مددگار دا نام بھی عباس ہے, وفاواں دے تاجدار دا نام بھی عباس ہے. لیکن میں تیری زبان جٹاڑی گل کردہ جاواں, سوال تو کردہ ہے عباس کی نوادن. میں آتا میرے جواب تو پہلے ایک سوال دا جواب تو دے. یزید کی فوج کی تعداد کتنی آئی؟ آتا 18,000 بھی لکھیا ہے, 22,000 بھی لکھیا ہے, 28,000 بھی لکھیا ہے. چلو مکھاں 28,000 تیریاں کتاباں دی گل ہے, میریاں کتاب مجھ 22,000 ہے, 28 من لیا. میں آکھیا 28,000 وچ انہ بندہ تے کوئی نہ. آدھا نہیں انہ بندہ کوئی نہیں, انہ بندہ کوئی نہیں, انہ بندہ کوئی نہیں. توجہ میرے آل رکھیا کوئی ستا ہوئے جگیا ہے. عباس دا نام لین لگا تو ذرا کلیجے نال لینا ہے, تو کلیجے نال سننا ہے. تے جڑا اس نام تے اجے بھی نہ بولے انہوں پھر اپنا کوئی نہ کوئی ٹیسٹ کروانا چاہیے ہے. عباس دے نام تے وہ بولے گا جڑا چواں پاسو سنی ہے, آپ بھی سنی, دادکے بھی سنی, نانکے بھی سنی, تے یار بیلی بھی سنی. گرامی قدر حضرات, عباس فرمایا عباس دا نام سنو تے معنی کڈو. میں آکھیا عباس دے بڑے معنی نے, پر ایک گل یاد رکھ لیں, 28,000 فوجی تیری آکھے, انہ انچ بندہ کوئی نہیں. 28,000 بندہ کھلار گئی, اکھاں کتنیاں بڑھ دیاں؟ اس آکھیا 56,000 اکھ بڑھ دیئے. اور میں آکھیا جیڑا 56,000 اکھاں چو حقلہ نندر کھو کے ڈر واڑ چھٹے, انہوں عباس زندہ باد. مانا یاد رکھو, جیڑا 56,000 اکھی چو نندر کڈ لوے. میں موتبر کتاباں پہ پڑھدا, موتبر کتاباں دے وچ لکھیا ہے کہ عباس پاک نو مولا حسین لڑن دی اجازت ہی نہیں دیتی. بڑی منگی, بڑی زیارت, بڑی اجازت لئیے, نہیں اجازت ملی. کیوں؟ موتبر کتاباں دس دیاں نے عباس دا نا ہی کافی. عباس ایڈا دلیر ہے. اور یاد رکھی میرے حسین دا ٹبر دا ہر فرد جوان, ہر فرد دلیر ہے. اوتھے کوئی مجبوری نہیں, کوئی محتاجی نہیں, کوئی جناب مایوسی نہیں, تے نہ ہائے حسین والے اسی. ہاں کیوں؟ ساڈا پیر کل بھی زندہ باد ہے, ساڈا پیر آج بھی زندہ باد.
مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا سونیا انہاں دا نام مٹ سکتا جنہاں نوں اونچائیاں تو آپ عطا فرما حسین کون ہے جن نے سارا کچھ دیتا ہے تے رب نال سودا کیتا ہے آکھو تے رب دا قرآن پڑھ لو نہیں ذرا جا کے سبحان اللہ رب العالمین ارشاد فرما ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن میرا خیال ہے ترجمہ بڑا بن جائے گا آیت لمبی ہے میں آیت بھی چھوٹی کی تھی جدوں کسی بڑی گل نو چھوٹا کرنا ہوئے پھر شیر پڑھ لئی دا ہوندا ہے شیر دا سارا لے لینے رب دا قرآن سامنے رکھو میں جنگ دے وادی وچ لے کے جانا چاہنا عارفاں دا سلطان تڑپ گیا میرے پیرے باہو نے ترجمہ کیتا رب دا قرآن پڑھیا حسین دے عشق نو بیان کیتا رب دے سودے نو بیان کیتا پیرے باہو بولے آپ فرماندے نے عشق حقیقی سوئی جانن اور جنہ قتل مشوق دے منے چھوڑے تے مکھ نہ موڑے پاویں سہ تلواراں کھنے جت ول ویکھے جملے ضائع نہ کریں آخری بندے تک پیغام میں سچا عشق سچا عشق حسین علی دا باہو وہ سر دے وے پر راز نہ بھنے سلامت ہر کوئی منگدا تے عشق سلامت کوئی منگن ایمان نہیں ذرا محبت دے نال سبحان اللہ میرے پیرے باؤ نے حسین پاک دے عشق دا منظر بیان کیتا منگن ایمان تے شرما ون عشقوں تے دل نو غیرت ہوئی جس منزل تے عشق پچاوے کیڑی منزل دی گل پیا کرنا وا کیڑی منزل دی گل گرامی قدر حضرات
میرے حسین نے علی اصغر دیتا پر ڈولے نہیں، علی اکبر دیتا ہے ڈولے نہیں، عباس دے بازو کٹ گئے نے پر ڈولے نہیں، اپنا سر بھی نیزے تے چڑھ گیا پر ڈولے نہیں۔ کی وجہ ہے؟ رب دے وعدے تے رب دی رضا تے راضی نے۔ جیڑا لال قربان ہویا ہے سر سجدے دے وچ رکھیا ہے تے عرض کیتی ہے سونیا تو راضی تے میں راضی، تو علی اصغر لے کے راضی میں دے کے راضی، تو اکبر لے کے راضی میں دے کے راضی، تو قاسم لے کے راضی میں دے کے راضی، تو اونو محمد لے کے راضی میں دے کے راضی، تو قاسم لے کے راضی میں دے کے راضی۔ ابو بکر بن علی ٹر گئے، عمر بن علی ٹر گئے، عثمان بن علی ٹر گئے، عبداللہ بن علی ٹر گئے، جعفر بن علی ٹر گئے، عبید اللہ بن علی ٹر گئے، خاندان رسول دے 19 فرد ٹر گئے، 72 بندیاں دا لاشا ٹر گیا ہے۔ میرا حسین نہیں ڈولیا، صرف ایمان نہیں بولدا، صرف کلمے دی طاقت نہیں بول دی، اوتھے عشق پیا بولدا ہے۔ جس منزل تے یارا عشق پہنچاوے تے ایمان نو خبر نہ کوئی، میرا عشق سلامت رکھی میرا کامل باہو تے ایمانوں دیاں دھروئی۔ پیرے باہو تے اعتراض ہو گیا، پیرے باہو تے اعتراض ہو گیا، تساں ایمان دی نفی کی تھی ہے، ایمانوں دھروئی کیوں منگ لئی جے؟ پیرے باہو بولے، تڑپ گئے، مچل گئے، مست ہو گئے۔ وجہ کیے علی دا خونے، اوے علی دا خونے، حسین دا مرید ہے، یارمی آلے دا مرید ہے۔ میرے پیرے باہو بولیا، فرمایا اوے بدبختو، ایمان تے یزیدی لشکر کول بھی موجود سی، اذانہ تے یزیدی بھی پڑھ دے رہنے، نمازاں حسین دے پیچھے آ کے یزیدی بھی پڑھ دے رہنے، انہوں نے سارا کچھ کیتا ہے، حجاں بھی پڑھیاں، عمرے بھی بڑے، ایمان دے نعرے بھی بڑے، پر عشق نبی، عشق آل نبی تو خالی ہو گئے۔ حسین دا پیار کوئی نہیں، علی دا کوئی نہیں، زہرا دا کوئی نہیں، مصطفیٰ دا کوئی نہیں، عشق تو خالی ہو گئے۔ تائیں فرمایا میں آتا میرا عشق سلامت رکھی میرا کامل باہو تے ایمانوں دیاں دھروئی۔ گرامی قدر حضرات توجہ ہے آپ کی؟ میں چاہنا آج بڑیاں جگہ تے حاضریاں لگ رہی ہیں تے سارے دا کام اتھے اپڑدا پیا ہے، یہ عقیدہ بھی رکھیا کرو بھی گل اپڑ دی ہے سائیاں کو۔ اچھا اتھے گل شارٹ کٹ وچ کردہ جاواں، پھر بعد ماحول ہو نہیں رہ جاندہ، یہ گلاں ہو نہیں سکدیاں۔ آج یہ محفل پاک ہو رہی، جنہ دوستاں نے لنگر حصہ پایا، اللہ سارے دا قبول کرے۔ اتھے دسنا ضروری نہیں بھی کہیں پایا نا، اتھے تو لکھیا پیا۔ میرے حضور شیخ الاسلام والمسلمین حضرت خواجہ قمر الدین سیالوی رحمت اللہ علیہ، آپ کی عادت آئی بدامی محرم نو لیندیاں سبیل، مٹھا پانی شربت بناونا، ٹھڈا ٹھار لوگاں پیواونا، حسین دی یاد ہے۔ آپ فرمانے نے میرا ایک معمول عمرہ تو ہے، میرے عادتیں بڑی ہیں۔ ایک رات دامین میں پانی پیوا کے گھر گیا، ستا زہرا دے بابا نے کرم فرمایا، حضور تشریف لے کے آئے، فرمانے نے حضور اکلے نہیں آئے، نال حسین پاک۔ اچھا حضور آئے، حسین پاک آئے، فرمایا سامنے نا حضور دے اوہ لال شربت جڑا میں منڈیا سی نا، تب بھی ہو شربت بھی ہو، مدنی محمد دے گے پہ صلی اللہ علیہ وسلم۔ اچھا حضور میں نے کچھ نہیں فرمایا، حضور شیخ الاسلام فرماندے حسین پاک نے نانا جان آل مخاطب ہو کے عرض کی تھی، نانا جان اے قمر الدین ساڈا جڑا ہے، اس گل دا لطف پتہ نہیں کس لے ہے، اے جڑا ساڈا قمر الدین ہے نا، یہ ساڈی یاد وچ ہر سال شربت دا انتظام کردا ہے، سان بڑا پسند ہوندا ہے۔
حضور خوش ہوئے اپنے بیٹے دی گل سن کے حسین پاک دی. قمرالدین فرماندے نے ہن حضور میرے آل مخاطب ہوئے, فرمایا قمرالدین تو میرے پتر دی یاد شربت پیویندا ہے نا, کل قیامت والے دیہاڑے حوض کوثر تو اپنے ہاتھ نال جام پیواواں, اپنے ہاتھ نال جام پیواواں گا. شاہ عبدالعزیز محدث دہلوی فرماندے میرا تجربہ جیڑا داویں تے لنگر حسین دا ونڈدا ہے نا, سارا سال جے ٹکر مک جاوے تے عبدالعزیز کولوں آ کے ٹکر تے مکدا ہی نہیں سال. کیوں؟ تو حسین دا ذکر کیتا ہے, حسین دا لنگر پکائے مصطفیٰ دے پتر نے. حضور نے کدی نہیں فرمایا علی دے پتر نے, زہرا دے پتر نے. حضور دے اپنے بیٹے, حضور دے اپنے لاڈلے نے, جیڑے ایڈے لاڈلے ہون انہاں دا لنگر تو میں پکائیے, انہاں لوڑ کوئی نہیں, فائدہ اپنا. لہذا جنہ کیتا ہے خوش ہو کے جذبے دے نال اللہ قبول کرے. انہاں مصطفیٰ دے پتراں دی اس غم دے اندر شامل ہو کے یاد منا کے لنگر پکایا ہے, محفل وچ آئے نے, یاد تازہ کر کے بیٹھے نے. رب انہاں اپنی اولاداں دے غم تو بھی بچا لوے, جے بے اولاد نے تو رب اولاد نرینہ عطا فرما. گرامی قدر حضرات, اے مجبور خاندان نہیں, زین العابدین نو ہاتھ ہی لگی ہیں نا خط کڑیاں تو کوڑے میں ڈھونگی بندے اندروں منافقت اتھو بڑا پیا اظہار کرنا ہے, تو انہیں پاکاں دے اگے تو پھر دو نمبری نہیں نہ چل دی. انہوں نے تو پتہ ہے دلہ دے حکیم نے وہ سامنے آکے نا بگو دھیتر کرن لگا, اکھاں جو وہ بڑا افسوس ہو گیا توڑے ہاتھ بج گئے. انہوں نے توجہ میرے حال بکھیا ہوئی, زین العابدین میں علی دی گل نہیں کر رہا, تو میں نبی دی بھی گل نہیں کر رہا, میں زہرا دی بھی نہیں کر رہا, میں حسین دی بھی نہیں کر رہا, حسین دے پتر علی بن حسین بن علی دی گل پہ کر رہا. اس چیز کا ثبوت دیا چراغ گولڑا نے کیا سی, اس چیز کا ثبوت دیا اصغر کی جنگ نے, شیروں کا شیر ہوتا ہے بچہ حسین کا. زین العابدین علی دا لالے, علی دا پوترہ ہے. آپ نے اس گلو ویکھیا نا بھی دھیدرے پیا کردا ہے, جب کوئی ڈرامے دے آنسو پیا گئندا تو ساڈا سکا پیا بندا ہے. انج میرے امام نے انج کیتا, فرمایا محتاج نہ سمجھی, اے تے کوئی زبان دیتی ہے نانے نو دی پاس پہ رکھنا, اے تے نانے دے نال وعدے کیتے نو دیاں لاجاں پہ نبھانے ہیں, ورنہ اسی کو محتاج نہیں, اے نہ قیداں دے سی مجبور نہیں. اوے مصطفیٰ فرمان انس بن مالک آکھ دے نو, حضور فرمایا پانی پیڑا میرے سنگیاں صحابیاں بیلیاں کو پانی ہے, بخاری پہ پڑھدا. صحابہ نے حضور دے سامنے پانی والا پیالہ رکھیا, کہیں نظر آئی نا, حضور فرمایا تے 1500 بندہ ہے تے پانی تے ایک پیالے وچے, پانی ایک پیالے وچے. میں چاہنا محفل ساڈی یادگار بن جائے, تسی پوری توجہ کر رہے ہو, اللہ تھوڑا سلامت رکھے محبت دے نال. سبحان اللہ. گرامی قدر حضرات, انس بن مالک روایت کر دیں, حضور آئی نظر پائی نا, انسان تے پریشانی ہی کوئی نہیں, حضور نو اگے ہی کوئی نہیں. فرماندے نے اس پیالے دے وچ حضور اپنی انگلیاں رکھی, میرا بریلی دا تاجدار تڑپ گیا. انگلیاں ہیں فیض پر, ٹوٹے ہیں پیاسے جھوم کر, ندیاں ہیں پنجاب رحمت کی جاری. واہ واہ. فرمایا اے انج لگدا سی مصطفیٰ دیاں 5 انگلیاں چو رب نے رحمت دے 5 دریا جاری. اس نانے دیاں انگلیاں چو صحابہ واسطے 5 دریا چل سکتے, نواسے واسطے پانی نہیں سی آؤں. پانی دا روڑا ہی نہیں, جنگ ہی نہیں پانی دی, یہ گل ہی غلط کسی گئی ہے بے پانی تے کوئی لڑائی ہو گئی, وہ پانی دے محتاج ہی نہیں. فضل فرمانیاں میرے دوست میرے نال تو سائیں والے تشریف لے کے آئے, راہ چوں نے میرے تک بڑی ذمہ داری پائی. انہاں آکھیا بھی اوتھ والیاں گلاں نے کرنیاں ساریاں نویاں کرنیاں تے تاں اس گل تے بھی سبحان اللہ. میں انہاں کول معذرت کیتی, میں کہ کوئی گل وچ ہو وینی ہے, ساریاں دی سو میں نہ دیندا, منجے مسیتی بیٹھ کے غلط گل نہ ہو جائے. آ جڑی گل ہن کروں اے گل اوتھے ہوئی ہے میرے کولو. فضل فرمانیاں نے حضور دی چچی جان فرمانیاں نے حسین نال کیوں جا پیار مصطفیٰ دا میں منظر ایک دیڑے اپنے گھر وچ ویکھیا, اے ذرا منظر سامنے رکھیا. اچھا رون علی اکھ ہوئے نا, اے جملہ بڑا میں قیمتی دین لگا, شاید پھر میں اگنا تقریر جو جملہ نہ بول سکا. رون علی اکھ ہوئے, اہل بیت دا اندر غم ہوئے نا, اہل بیت دا عشق ہوئے, محبت ہوئے, ضروری نہیں بھی انہاں تیراں تلواراں دا ذکر کریے تو رون آمدا, مصطفیٰ دی آل دی شان سن کے بھی رون آیا, اکھاں چوں اتھرو آ جاندے.
آنسو نکل جاندے ام فضل فرمانیاں نے میں اپنے گھر وچ منظر ویکھیا حضور بیٹھے ہوئے سن ساڈے گھر اتوں مولا حسین آ گئے مولا حسین دی ساری عمر حضور دے زمانہ پاک کے 6 سال ہے حسن پاک دی 7 سال ہے وہ 2-4 سال دے ہون گے ام فضل فرمانیاں نے ساڈے گھر آئے حضور چاہ کے اپنے لال نو سینے نال لایا کیویں آئے ہو سونیا بھوک دا احساس ہے پیاس دا احساس ہے حضور نے اپنی زبان کڈی حضور اپنی زبان کڈی حضور اپنی زبان کڈی اس گل تے سبحان اللہ نہیں پڑھتا شیخ محقق شیخ عبدالحق محدث دہلوی فرماندے ہیں حضور دی زبان دی اوتے جڑا لعاب چلدا ہے نا او عام پانی نہ سمجھ لینا کدی میلاد وچ گل ہوئی تے سارا تذکرہ کراں گا شیخ محقق فرماندے ہیں جنت دے شہد اکٹھے کر کے جنت دا ماکھیوں اکٹھا کر کے اللہ نے مصطفیٰ دی تھک مبارک بڑھائی کتھے بیٹھا ہے تو میرا تے تیرا فرق ہی کوئی نہیں نبی بھی ہوئی ہے امتی بھی ہوئی ہے تیری تھک تو آپ ہوتے تو نفرت کرتا ہے گھر والے نفرت کرتے ہیں کھگ لگ پوے گھر سکا پتر ماں بیوی تھی وہ نہیں برداشت کر دی تو اس نبی دے تھوک نال مقابلہ پہ کرتا ہے جتھے دنیا دا شاید نہیں جنت دا شاید اکٹھا کر کے رب مصطفیٰ دی تھوک بنائی وہ لعاب پاک ام فضل فرمانیاں نے حضور اپنی زبان انج کڈ کے حسین نو دتی تے حسین انج چوسی میں قسم اٹھا کے ممبر پہ آدھا میرے جملے نہیں ام فضل دے جملے نے حضور دی زبان حسین انج چوسی جویں کوئی بچہ کھجور کھا کے او دی ہکڑ چوس اے کھجور نہیں چوس رہے اے لعاب مصطفیٰ چوس رہے جیڑا اس جرت دے نال اس غذا دے نال انہاں چیزاں دے نال پلیا ہو او حسین بڑا مجبور ہے او محتاج ہے او حسین تے بادشاہ حسین او حسین دے بارے اللہ نے مصطفیٰ نو کیا بالکل اور آخری گال فضائل دی تو پھر میں آ رہا ہوں اللہ نے کیا مصطفیٰ نو محبوب انن اعلان کر دیو اور کچھ نہیں منگدا میری آل نال پیار کریا کرو رب العالمین ارشاد فرمایا قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى رب العالمین نے فرمایا محبوب انہوں اعلان کر دے وہ میں تھوڑے کھڑو کسی گل دی اتے اجر نہیں منگدا ہاں میرے قریبیاں دے نال پیار کریا کرو صحابہ عرض کر دے نے سونیا تھوڑے قریبی کیڑے نے فرمایا علی میرا قریبی زہرا میرے قریبی حسن میرا قریبی حسین میرا قریبی کر گدائی علی دے پتراں کر گدائی علی دے پتراں دی کر گدائی بالکل میں تھوڑا بھار لان لگا ہوں بالکل فضائل مکے نے تھوڑی میری زبان ہے کہ شعر بھی چھوٹا جہا سادہ جہا سارے رل کے پڑھ لیے کوئی شہادت پڑھنی ہو تو میں تمہیں تکلیف نہیں دیاں گا وہ میں آپ پہ پڑھ جاؤں گا لیکن اتنے میں چاہنا تھوڑا جہا ذوق پڑھنا جائے نہیں تو چار بندیاں دا پروگرام ہے باقیاں دا نہیں سبحان اللہ کر گدائی علی دے پتراں دی کر گدائی ہتھاں نو کھولو ہوا دے اندر لہرا کے اعلان کرو کر گدائی علی دے پتراں دی کر گدائی علی دے پتراں دی بادشاہی علی الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ جدی ماں دے پتر جنتی جوانہ دے سردار نے انہوں حیا کر دربار وچ لیا کے کھڑا کر چھڑے آئی انہاں دے دردی فقیری کرن والے نو رب بادشاہی عطا فرما کر گدائی علی دے پتراں دی بادشاہی گرامی قدر حضرات اور تن سمجھ آئیے بھی حسین کون ہے ایک خاندان کی ہے انہ دی شان کی ہے انہ دی عظمت کی ہے انہ دا چرچا کی ہے انہ دی تعریف کی ہے گرامی قدر حضرات میرے امام علی مقام میں تھوڑا جا تاریخ دا حوالہ دینا چاہتا ہوں
حضرت امام علی مقام نے شروع دن تو ہی جدوں ہی یزید دی ولی عہدی دا اعلان ہویا وہ دی سلطنت دا اعلان ہویا میرے امام نے اس وقت ابتدائی 4 اپنے ساتھیاں سمیت اس گل دی مخالفت کر دی. کیوں؟ وجہ کی فرمایا اگے چل کے میں وہ آپ دا خطبہ بھی بیان کراں گا. وجہ کی ہے فرمایا یہ دا ساڈا جوڑ نہیں بنتا. وہ یزید پلید اسی حسین تے پاک گل پھبدی نہیں جڑدی نہیں سجدی نہیں بندی نہیں انکار ہے. اے پہلا سبق کربلا دا حسین نے انکار کر کے دسیا جدوں سودا موافق نہ ہوئے ہاتھ نہیں دتی دا ہاتھ وچ گل نہ بنے گل نہ سوترے نہ سمجھ آوے ایمان اندروں بول کے آکھے غیرت آکھے بھی نہیں یہ بندہ میرے حساب دا سودا او دے نال ہو نہیں سکدا. اے حسین نے کربلا دا پہلا درس دیتا ہے. نہیں منیا انکار کیتا کوشش دے باوجود میں حذف کر رہا ہوں اس پچھلی تاریخ میں جدو گل سمجھ بچ نہ آئی تو پھر حسین دا پیغام تے کربلا دا مشن سی بھی اس دے خلاف بغاوت دا جھنڈا بلند کر دیتا جائے. انہوں پھر تسلیم جو نہیں کرنا. ہن میرے امام علی مقام نے جڑے یزید دے فوجی یزید دے لشکر والے ظاہر پورا علاقہ یزید دے اختیار دے اندر سی عرب سارا انہوں نے کہا جی تواڈے کول ایک کی آپشن ہے یا بیعت کرو گے یا لڑائی کرو. آپ نے فرمایا لڑائی تو میں ڈردا ہی نہیں علی دا پتر غیرت جذبہ بہادری دلیری حسین پاک نو تو پیدا ہونے مصطفیٰ فرمایا سی زہرا مبارک ہوئے حسین نو میں اپنی جرت دے چھڑی ہے. جڑا مصطفیٰ دی جرت لے کے پیدا ہوئے بلا ڈرتا ہی وقت دیا یزیدہ کو نہیں. فرمایا نہیں ڈردا نہیں. گھر والے نال مشورہ کیتا فرمایا پس منظر ایسی حضرت مسلم بن نقیل دی طرف پیغام آ رہے سن کہ کوفے دے لوگ بالکل بیعت واسطے تیار نے لیکن انہوں دی فطرت پہلے دن تو ایسی حضرت عبداللہ ابن عباس نے حسین پاک مرض بھی کی تھی کہ تسی سچے ہو بادشاہ ہو وڈے ہو پاویں میں عمر ہی تواڈے تو وڈا پر خون تواڈا چنگا ہے تسی وڈے ہو میرے تو زہرا پاک دی اولاد ہو. میرا تجربہ یہ آتا کوفیاں نہ علی نال چنگا کیتا ہے تے نہ حسن نال چنگا کیتا ہے. میرا مشورہ یہ رک جانا چاہیے. مسلم بن نقیل دے خط پڑھے فرمایا کہ میں اتھو پیغام مل رہے نے او بالکل تیار نے بیعت کرن واسطے لیکن تاریخ دے اوراق کھنگال کے ویکھیے مسلم بن نقیل دے پیچھے 32,000 بندہ کھڑا ہے لیکن جدن ابن زیاد بدنہاد نے جا کے ایک دھمکی لائی ہے نا مسلم بن نقیل نے پیچھوں مڑ کے ویکھیا تو 32 بندے بھی نہیں رہے. سادات تے بڑا ظلم کیتا ہے امت نے اس تو انکار نہیں کیتا جا سکتا. یہ حقائق نے اور انہوں تسلیم کرنا پڑے گا. امت نے ظلم کیتا ہے تشدد کیتا ہے جبر کیتا ہے ملک بدر کیتا ہے بڑے بڑے عذیتاں تو دو چار کیتا ہے. یہ تے کربلا دا واقعہ تواڈے میرے سامنے مشہور ہے نا ورنہ اگر سارے اہل بیت دا تذکرہ اٹھا کے ویکھیے تے پتہ چلتا ہے بادشاہاں نے کی سلوک کیتے نے مصطفیٰ دے خون دے نال. امت غداری کیتی ہے اس سے انکار نہیں کر سکتے. امت نے غداری کیتی ہے اہل بیت دے نال اس خون دا اس حوالے نال حیا نہیں کیتا. جنہاں نے کیتا انہوں نے پھر کیتا بھی. ابو ہریرہ نے نا سیدنا ابو ہریرہ نے فرمایا سونیا تسی جنازے تو واپس آئے ہو کی ہویا جب میں اپنی پگڑی لا کے تواڈے پیر صاف کر چھڑے نو. حسین پاک فرمایا نہیں تسی وڈے ہو عمر وچ بھی میرے مصطفیٰ دے بڑے قریبی صحابی ہو تے عالم صحابی ہو میرے علی المرتضیٰ بابا دے تسی پیر بھائی تے ہم عمر ہو تے تسی میرے پیراں نو اپنی پگڑی نال صاف کیتا میں شرمندگی ہوندی. ابو ہریرہ پاک نے فرمایا حسین پاک جڑیاں شاناں تواڈیاں میں جاندا اے کون آدھا پیا صحابی آدھا جیڑیاں تواڈیاں شاناں میں جاندا اے دنیا والے جان لینا اے تے تھن بھوئی تے لانی نہ دین تھن اپنیاں تلیاں تے چا کے ٹر دے. اے صحابہ نے دسیا کہ حسین کی صحابہ نے دسیا کہ آل مصطفیٰ کی ہے. اے لڑان والے کوئی اور نے کون کہتا ہے کہ ہم تم میں جدائی ہوگی یہ خبر کسی دشمن نے اڑائی ہوگی. صحابہ تے آل نال پیار کر دینے تے آل رسول دی صحابہ نال پیار کر. آپ نے فرمایا چلو کوئی گل نہیں اگر وہ بدعہدی کر دینے اور میں ارادہ کر لیا. گھر والے نال مشورہ کیتا رات مشورہ کس نال ہو رہا ہے سیدہ زینب دے نال.
جواب مریم جناب زہرا جواب زہرا جناب زینب ہاں جواب زینب جواب زینب لا جواب زینب ہن قیامت آ سکتی ہے زینب دا جواب کوئی نہیں دے سکتا اے اس نبی دی دھی علی دی دھی دی گل ہے میں آخر تے گل سناواں گا آپ دے رونگٹے کھڑے ہو جان کے کون زینب ہے گرامی قدر حضرات میرے امام نے گھر والے نال مشورہ کیتا سیدہ زینب نال فرمایا بھی کوئی گل نہیں اگر اللہ دی منشاء اے تے مرضی اے تے اسی جان واسطے تیار ہاں کیونکہ میں رب دا قرآن پڑھے ہوئے ہیں سیدہ زینب فرماندیاں نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین الذین اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون میرے امام نے صبح دا سورج طلوع ہویا رجب المرجب دی 27 تاریخ رجب المرجب دی 27 تاریخ میرے امام نے اپنی بہن زینب دے کولو اجازت لے کے نانا جان دے روزے تے حاضری دیتی ہے آ کے عرض کر دینے نانا جان میں تہاڈا شہر چھوڑ کے جا رہا ہوں تہاڈی امت مینوں رہن نہیں دے رہی میں اس شہر نو چھوڑ کے نکل رہا ہوں سلام پیش پہ کر دینے مصطفیٰ دی بارگاہ دے اندر مصطفیٰ دی بارگاہ دے وچ سلام پیش کر کے مولا حسین اپنی ماں دی قبر اطہر تے آئے نے جنت البقیع دے اندر زہرا پاک دی قبر تے حاضری دیتی ہے سلامی عقیدت پیش کرن تو بعد اجازت لین تو بعد گھر دے اندر آئے نے سیدہ زینب نو نال لیا خان وعدہ رسول مصطفیٰ کریم دے روزے تے اکٹھے ہو کے آیا تے الوداعی سلام کیتا السلام علیکہ یا نبی اللہ السلام علیکہ یا جدی میرا حسین اپنے خاندان نو لے کے رجب المرجب دی 27 تاریخ نو مدینہ چھوڑ رہا ہے او بیلیا مدینہ تے تیرے میرے کولو بھی چھڑیا نہیں جاندا حاجی حج کر کے ہوندے نے اج صبح میں ایک حاجی دے نال ملاقات کی تھی او حاجی من کہن لگا کاری صاحب جدوں مدینہ منورہ چھڈن لگا وا ہوٹل چوں باہر نکلن لگا وا میں ہوٹل والے نو پکڑ لیا میں آکھیا کوئی ایک دو راتاں مزید گزارن دا موقع مل جائے او من ہوٹل والا کہن لگا بابا جی ویزا مک گیا ہے ٹکٹاں کٹھیاں گئیاں نے واپس جانا پوے گا او بابا کہن لگا میری تڑپ کے چیخ نکل گئی میں حضور دا شہر چھڑ کے جا رہا ہوں امتی ہون تو علاوہ رشتہ بھی کوئی نہیں اور تعلق بھی کوئی نہیں واہ حسین تیرے جذبے نو سلام ہے واہ حسین تیری قربانی نو سلام واہ حسین تیرے صبر و استقلال نو سلام ہے تو تے نانے دا شہر چھڑ کے جا رہے ہیں اس مصطفیٰ دا شہر چھڑ کے جا رہے ہیں جتی مسجد تے وچ تو مصطفیٰ دی کمر تے سوار ہو گئے تے مصطفیٰ نے تیرے آرام وچ خلل نہیں پایا رب دی نماز لمبی کر چھڈی رب دی عبادت نو طول دیتا ہے حسین دے آرام دے وچ خلل نہیں پایا نانا جان میں شہر چھوڑ کے جا رہا ہوں گلی گلی مدینے دی وہ چیخ اٹھی جدوں کربلا دا شاہ سوار ٹریا کوئی نہیں گھرانو چھڑ ایویں جویں فاطمہ دا ماہ انوار ٹریا اے تے جگر حسین دا جان دائے کیویں بچی نو دے کے پیار ٹریا روندا ہویا حسین ذیشان سائم چندر امی دے حجرے نو مار ٹریا میرے حسین نے
سیدہ زینب نو نال لیا خان بادہ رسول مصطفیٰ دے خاندان نو سیدہ زینب دی قیادت دے اندر حسین دی قیادت دے اندر 27 رجب المرجب نو حسین نے مدینہ چھوڑیا میں مختصر پیا کرنا وا حسین نے مدینہ چھوڑیا قادسیہ دے رستے تو ہوندے ہوندے مصطفیٰ دا خاندان مکے دے اندر آیا ہن کلیجہ تھام کے گل سنی میرے حسین نے مکہ یودوں چھڑے آئے جدوں حاجی حج دا احرام پہ بندے سن 8 ذی الحج نو حاجی احرام پہ بندے نے پر گھر والیاں نے گھر چھڑ دیتا حسین نے مکہ چھوڑ دیتا بیت اللہ چھوڑ دیتا جس نو ایک نظر تک لئیے تے سارے جرم معاف ہو جاندے میرے حسین نے مکہ بھی چھوڑ دیتا چلدیاں قافلہ عشق و محبت ایک قافلہ کارزار کربلا دے میدان دے اندر آ گیا کربلا دے میدان دے اندر کیوں آئے میرے مصطفیٰ نے فرمایا سی حضرت انس بن حارث فرماندے نے کون انس بن حارث حضور دا یو بڑا صحابی ہے 80 سال تو زیادہ عمر ہے حضور نے فرمایا سی انس یاد کر لے ان الحسین یقتلو بے ارض یقال لہو ارض الکربلا حضور فرمایا انس یاد کر لے میرا حسین جتھے شہید ہوئے گا انہوں کربلا دینی انس بن حارث فرماندے نے میں ادوں تو یاد کر لیا تے میں خبر رکھدا سا میرا حسین کتھے جا رہا جدوں کوفے دے وچ میں پہنچیا مینوں خبر ملی حسین دا قافلہ آ گیا اوے لوگو میں کیویں بیان کراں انس بن حارث دی 84 سال عمر ہے اکھاں ڈھلک گئیاں نے نظراں بند ہو گئیاں نے نظراں بھی بند نے پر حسین بادشاہ دے کول آ کے عرض کر دینے او لالا جی میں لڑتے نہیں سکاں گا مینوں تے پورا ویکھیا بھی نہیں جاندا پر مینوں قبول کر لے اپنی بارگاہ دے وچ اے او انس بن حارث ہے جیڑا جوانی دے وچ تلوار چاہ کے بدر دے میدان وچ مصطفیٰ نال بھی لڑدا رہیا سابقون الاولون والا صحابی انہیں بھی جامع شہادت نوش کیتا میں مختصر کرنا حضور والا میرے حسین نے مکہ چھوڑیا 8 ذی الحج دی کھڑی ہے مکے والے مکے دے وچ آ رہے نے شامی مکے وچ آ رہے نے یمنی مکے وچ آ رہے نے عرب تو عجم تک لوگ مکے وچ آ رہے نے حج بیت اللہ ادا ہون والا پر میرا حسین اپنے علی اصغر نو لے کے علی اکبر نو لے کے اونو محمد نو لے کے عباس نو لے کے قاسم نو لے کے ابو بکر نو لے کے عمر نو لے کے عثمان نو لے کے عبداللہ نو لے کے عبید اللہ نو لے کے جعفر نو لے کے 72 بندے باز روایت 106 بندہ میرے امام دے نال گیا کربلا دے میدان دی طرف جا رہے وقت گزردہ جا رہا ہے سفر تے ہو رہا ہے دوستو میرے ول توجہ رکھے سفر تے ہوندا جا رہا میرا حسین قافلے دی قیادت کردہ یکم محرم دی رات گزری ہے بلکہ 30 ذی الحج دی رات گزری ہے یکم محرم الحرام شریف دا چن چڑھ گیا ہے میرے حسین نے جدوں چن چڑھ دیا ہویا ویکھیا پہلی رات محرم والی تے چن اسمانی چڑھیا ویکھ کے چن نو چن زہرا دے انا للہ پڑھیا محرم الحرام شریف دا دن نے میرے امام نے خیمے نصب کی تنے توجہ میرے بھائیاں دی میں بڑی تیزی دے نال گزردہ جاواں گا 2 محرم دی گھڑی آئی میرے امام نے فجر دی اذان واسطے اس نو بلایا ہے جنوں ویکھیے تے مصطفیٰ یاد ہوندے 2 محرم دی فجر دی اذان میرے علی اکبر نے پڑھی ہے والی اکبر تیریاں اذاناں تو صدقے جائیے کربلا تخت اذان مصطفیٰ دی خیرات ہن
قیامت دی صبح تک اذان میرے علی اکبر دی خیرات میرا عقیدہ ہے تاریخ وچ گل کوئی نہیں لکھی کتاباں وچ کوئی نہیں لکھا ہے میرا عقیدہ ہے علی اکبر نے اذان بچا کے دیتی ہے واہ علی اکبر ایو جی اذاناں پڑھیاں نہیں کوئی نہیں پڑھ سکدا اس مسجد وچ اذان پڑھیے سوکھی ہے پاکستان دی مسجد وچ اذان سوکھی ہے عرب تے عجم دیاں مسجداں دیاں اذاناں سوکھیاں نے پر اوتھے اذان پڑھنی اوکھی ہے جتھے تلوار بھی چلدی ہوئے تیر بھی چلدے ہون سامنے یزیدی کتے بھی موجود ہون اوتھے علی دے لال نے اذان بلند کی تھی 2 محرم دا دن بھی گزر گیا 3 دا گزر گیا 4 5 6 جدو 7 محرم دا دن آیا یزید دی طرفوں سرکاری آرڈر آ گیا سرکاری نوٹیفیکیشن مل گیا اگر حسین نہیں مندا پانی بند کر دیو اے یزیدیاں دی سوچ ہے پانی بند کر دیو کی پتہ ہے ڈول جائے بدبختہ انہوں پانی تو پیا ڈرانا ہے جیڑا مصطفیٰ دے لب چوس کے وٹا ہویا انہوں پیا ڈرانا ہے پانی تو 7 محرم دی گھڑی آئی پانی بھی بند ہو گیا 8 محرم دا دن گزریا میرے امام دے خطاب جاری نے پر اثر نہیں ہوندہ 9 دی گھڑی آئی اثر نہیں ہو رہا کیونکہ ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم دن دے دریائے سید تے ہویاں سب دیاں خشک زبان پھر بھی ود ود جانا دتیاں انہاں غازیاں شیر جوان تے بیت یزید قبول نہیں کیتی تک آل نبی دیاں شان اعظم صبر حسین دا ڈیٹھا وچ کربل دے میدان 9 محرم الحرام شریف دی رات آئی 10ویں دی رات 9ویں دا دن گزریا میرے امام توجہ اپنے بھائیاں دی میرے امام واری واری خیمیاں دے اندر جا رہے ہیں کدی عباس دے خیمے وچ میرا امام جاندہ ہے کدی میرا امام اونو محمد دے خیمے وچ سیدہ زینب کول جاندے نے میرے امام کدی دوجے اپنے غلاماں دے خیمے دے اندر کدی بھائیاں دے خیمیاں دے اندر کدی اپنے دوسرے رشتہ داراں تے دوستاں دے خیمیاں دے اندر آئے چل دیاں میرا امام ایک ایسے خیمے تھے آئے ایک کدہ خیمہ ہے اے علی دی نو دا خیمہ ہے اے خاتون جنت دی نو دا خیمہ ہے اے شہر بانو دا خیمہ ہے میرے حسین شہر بانو دے خیمے وچ داخل ہوئے نے شہر بانو نے کھڑے ہو کے استقبال کیتا استقبال کرن تو بعد میرے امام نے فرمایا شہر بانو جی حکم ہوئے فرمایا تو میرے نال بڑا سونا وقت گزارے نی شہر بانو تو بڑا سونا وقت گزارے تو مشکل گھڑیاں دے وچ میرے نال مدینہ چھوڑے آئے تو میرے نال مکہ بھی چھوڑے آئے تو کربلا دے میدان دے اندر میرے نال آئی کل میدان سج جائے گا تیرے لال قربان ہونگے صبر دا دامن ہاتھ دے وچوں نہیں چھوڑنا واہ ویلا نہیں کرنا ہائے وائے نہیں کرنی ساری رات میرا امام خیمیاں دے چکر بھی لاندا ہے رب دا قرآن بھی پڑھدا ہے نبی دے فرمان بھی پڑھدا ہے جدو سرگی دا ویلا ہویا 10 محرم الحرام دی سرگی آئی میرے امام نے علی اکبر نو بلایا تاریخ اور بھی کچھ دس دیئے لیکن میں عرض کرنا ہوا
میری تحقیق دے مطابق روایات دے مطابق ساریاں شہادتاں سوائے مسلم بن نقیل تو 10 محرم الحرام نو ہویاں نے 10 محرم الحرام شریف دا دن نے میرے امام نے فجر دی اذان واسطے علی اکبر نو بلایا علی اکبر نے اذان پڑھی اللہ اکبر اللہ اکبر نانے دا نام لے آئے اشہد ان محمد الرسول اللہ اکھاں دے وچ آنسو آ گئے نے اذان مکمل ہوئی میرے امام نے سینے نال لایا فرمایا علی اکبر روندا کیوں ہے عرض کی تھی حضور ڈر کوئی نہیں بس نانے دی یاد آ گئی ہے میں نانے دا ہم شکل ہاں نانے دا نام اذان وچ آیا نانا یاد آ گیا مدینہ یاد آ گیا علی اکبر نے اذان پڑھی میرے امام نے جماعت کروائی فجر دی نماز مکمل ہو گئی سورج طلوع ہویا میرے امام باہر تشریف لے کے آئے فرمایا یزیدیو اے بدبختو میرے خون دے پیچھے نہ پہ جاؤ میرا خون ایڈا سستا نہیں جے میرا خون ایڈا ہولا نہیں جے میں علی دا خون میں زہرا دا لالا مصطفیٰ دا نور نظر میرا خون بڑا قیمتی خون جے آج بھی باز آ جاؤ میں تواڈی شفاعت کروا دیاں گا پر اثر نہیں ہوندا میرے امام دے او منن والے ہوبدار جان نثار جنہاں نو میرے امام نے نامی دی رات ڈیوا بند کر کے آکھیا سی جنہیں جانا ہے ٹر جاؤ یزید دی جنگ میرے نال تواڈے نال نہیں جیڑا جانا چاہندا ہے چھڈ دے وے میرا ساتھ ٹر جا کچھ ٹائم گزرن تو بعد او میرے بیلیو میرے حسین نے ڈیوا آپ نہیں بالیا سنی ماں دا پتر بولے گا حسین نے فرمایا عباس اٹھ کے ڈیوا بال دیو واہ عباس تیریاں وفاواں حسین نو پتی پج جائے مڑ بھی یقین ہے کوئی چھڑ جائے تے چھڑ جائے عباس نہیں چھڑن والا عباس نہیں ہٹن والا میرے امام نے 10ویں محرم نو واری واری جانا دے نظرانے پیش کیتے نے بڑی گھمسان دی لڑائی تیر و تلوار پہ چل دے نے میرے بھائیاں دی توجہ چاہی دی میرے امام جدوں واری واری خیمیاں دے اندر لاشیں اٹھا کے آ رہے سیدہ زینب نے پلو پکڑ لیا بازو پکڑ کے آکھیا ویر ویرا میں نو نانے دی حدیث یاد آ گئی ہے وہ تے سندا جا حسین پاک نے فرمایا جی بہن حکم ہوئے کی یاد آیا جے ہن سنی بہن دے بھرا دیاں گلاں کی پیاں ہوندیاں آپ نے فرمایا ویرا نانے دی حدیث یاد آ گئی ہے نانا جی آدھے سن الصدقہ تو رد البلا صدقہ دے یہ مصیبتاں ٹل جاندیاں نے بلاواں ہٹ جاندیاں نے مصیبتاں چھٹ جاندیاں نے سونیا صدقہ نہ کر لویے حسین نے مسکرا کے ویکھیا تے فرمایا بہن جی کھجوراں تے او نے جڑیاں مک گئیاں پانی تے اوے جڑا یزیدیاں بند کر چھڑیا ہن کادے صدقے دینے ہن بھین دا جملہ سنی تے دل دی تختی تے نوٹ کری آپ نے فرمایا ویرا اوے میرے لاڈ لیا ویرا اگر مدینہ ہوندا تے کھجوراں بھی صدقہ کر دیندی اگر مدینہ ہوندا تے پانی دے کھو بھی صدقہ کر دیندی مدینہ ہوندا اٹھاں تے بیٹاں تے بکریاں تیرے سر تو وار چھڑ دی ہن بھی تینوں خالی نہیں موڑاں گی تیرے نام دا صدقہ میں ضرور دیاں گی میرے ویر تو مشکلہ ٹل جان وچھڑن نہ شالا ویر کسے دے تیرا رون نمانیاں پینا جس بہن دا ویر نہ کوئی تے اس دنیا تو کی لین فرمایا میں ویر تو صدقہ کران گی خالی نہیں جان دیواں گی واپس نہیں موڑاں گی میرے حسین کھڑے ہو گئے فرمایا بہن جی کی صدقہ کرو گے فرمایا ٹھہر جا زینب پاک اندر گئیاں نے آن دے سر تے بھی پگڑی رکھیے
محمد دے سر دے بھی پگڑی رکھی لیا کے ویر دیا قدمہ دے وچ رکھیا فرمایا ویرا اپنی جوڑی حسین تو وار چھڑی مدینہ ہوندہ تے صدقہ اور بھی کر دی پر میرے کل جوڑیے آن بھی ہے محمد بھی ہے تیریاں قدمہ تو وار چھڑے آئے حسین بادشاہ نے ویکھیا تے فرمایا بہنے دنیا کی آکھے گی اپنے بہران دے پتر کسا چھڑے سو اپنیاں بہن دے بیٹے ذبح کروا دیتے سو زینب پاک عرض کر دیا نے ویرا اے چادر صرف زہرہ دا دوپٹہ نہیں علی دی دستار بھی ہے جو فیصلہ میرا ہوئے گا مننا پوے گا سید پاک نے جدو جملے سنے بہن عرض کر دینے بہن جو تو اٹی مرضی ہوئے آپ نے فرمایا میں ایک دفعہ انہوں تیار تے کرا انہوں سجاوا تے صحیح چمکاوا تے صحیح اونوں محمد نو سجایا بڑھایا چمکایا پگڑیاں سر تے رکھیاں ننے ننے مننے شہزادے حسین بادشاہ دے نال کربلا دے میدان دے ول روانہ کیتے تے ماں کی پہ کہندی ہے جاؤ بچیو اللہ حافظ تے نام میرا نہیں لینا تیر بچن تے آہ نہیں کرنی اج ظلم شمر دا سانا سب کچھ لٹانے والے کیا بہادر تھے محمد کے گھرانے والے اونو محمد قربان ہو گئے اونو محمد قربان ہو گئے نے میرا امام خیمے دے وچ آیا سیدہ زینب نے فرمایا ویرا ایک اور چھوٹی جی گل کرنا چاہنی حسین بادشاہ عرض کر دینے بہن جو حکم ہوئے تُسی راضی ہو جاؤ سیدہ زینب نے ہاتھ پکڑیا تے خیمے دے وچ لے کے گئیاں کیڑا خیمہ جس خیمے وچ شہزادہ علی اصغر پہ ہوئے علی اصغر بیٹھے نے لیٹے ہوئے میرے حسین نو لے کے آئیاں فرمایا ویرا اینا یزیدیاں دی دشمنی دے ساڑھے نال اس لال دے نال تے کوئی نہیں نا اس 6 مہینیاں دے بچے تے معصوم دے نال کوئی نہیں میں سمجھ دیا تسی لے جاؤ شاید دے واسطے پانی دا قطرہ مل جائے میرے امام نے فرمایا بہن جی تواڈا حکم منن نو تیار پر انہاں تے اثر کوئی نہیں جے ہونا انہاں نے مننا کوئی نہیں ہن توجہ میرے اپنے جملے نے تاریخ دے اندر کوئی نہیں کتاباں نہیں دس دیاں میرا اپنا وجدان ہے میرے امام نے علی اصغر نو ہتھاں تے اٹھایا جی میں کاری قرآن ہتھاں تے اٹھا لیندا میرے امام نے علی اصغر نو اٹھایا سبز کپڑے دے اندر لپیٹے تاریخ دستی ہے کربلا دے ریگزاراں وچ میرا حسین اتریا یزیدی فوج بھی نظر پہ گئی آکھن لگ پہ او ویکھو حسین قرآن دا میلہ لے کے آ گیا حسین قرآن لے کے آ گیا جے ہن جنگ لڑی نہیں جاندی قرآن دے میلے تھے آگے میرے حسین نے فرمایا لوگو میں قرآن دے میلے کرن نہیں آیا اے میرا لال علی اصغر گھر والے دا مجبوری حکم ہے انہوں نے کیا میں لے کے آ گیا انہوں پانی مل جائے لئی نے تیر جدو چھوڑیا میرا وجدان آدھا
علی اصغر سارے دا وزن گھٹے، تیر دے اگلے چونج دا وزن زیادہ ہے۔ میرے امام نے بازوਆਂ تے رکھیا ہوئے، جدو تیر چلیا میرے امام نے ویکھیا علی اصغر دی حلق دے وچ تیر پہ وسط ہو کے حسین پاک دی بازو دے وچ لگ گیا، خون دا فوارہ نکلیا۔ بچے نے آخری نظر باپ نال ملائی، میری محبت آکھ دی شہزادہ علی اصغر آکھدا ہوئے گا ابا جان میری قربانی قبول کر لینا، میرے کول علی اکبر جتنا خون نہیں، علی اصغر کول عباس جتنا خون نہیں، میرے کول اونو محمد جتنا خون نہیں، چند قطرے خون دینے اسلام نو کم آ جان گے۔ میرے امام نے تیر کڑیا، خون دا فوارہ نکلیا، زمین تڑپ گئی، آسمان چیخ اٹھیا، زمین نے کیا ساڑھے تے خون نہ آئے، سبزہ نہیں آئے گا، آسمان تڑپیا، خون نہ آئے، بارش نہیں آئے گی۔ میرے امام دی آنکھاں وچ آنسو آئے، عرض کی تھی مولا تو اس تے راضی ہے، حسین بھی راضی ہے۔ میرے امام نے خون ہتھاں تے ملیا، داڑھی تے ملیا، چہرے تے ملیا، واپس علی اصغر نو خیمہ زینب نے اندر پہنچایا۔ جدو معاملہ دور نکل گیا گرامی قدر حضرات، حضرت غازی عباس تڑپ اٹھے، تڑپ کے آپ آئے، تڑپ کے آکے فرمایا ویرا مولا حسین ہن میرے کولو ویکھیا نہیں جاندا، علی اصغر بھی ٹر گیا ہے، سیدہ سکینہ نے میرے کولو پانی منگ لیا، چاچا جان پانی مل جائے۔ میں سید زادی نال وعدہ کر کے آ گیا ہوں، حسین بادشاہ جی اجازت دینی پوے گی۔ حسین پاک نے فرمایا نہیں عباس تینوں نہیں بھیجاں گا، تو نہیں جائیں گا سونیا، کیوں نہیں جاواں گا؟ کل قیامت دا دن ہوئے گا، علی اصغر بھی آئے گا، علی اکبر بھی آئے گا، اونو محمد بھی آن گے، میں کی جواب دیواں گا؟ علی پاک نو سونیا اجازت مل جائے، تسی اجازت دے دے وہ جانا میرا کم میں پانی لے کے آواں گا۔ عباس نے اپنے رہوار نو دوڑایا، گھوڑے نو دوڑایا، مشکیدہ پکڑیا ہے، سکینہ پاک واسطے پانی لین گئے نے، فرات دے کنارے تے پانی میرے عباس نے بھرے ہے۔ پانی بھرن تو بعد مشکیدہ بازو دے نال لٹکایا، ظالم نے تیر ماریا، بازو کٹ گیا، دوجا تیر ماریا، کھبا بازو کٹیا۔ میرے امام دی جرت نو سلام، میرے عباس دی خیرت نو سلام، میرے عباس دیاں وفاواں نو سلام۔ آپ نے مشکیدہ اپنے ہوٹھاں دے وچ لے آئی، بدبخت یزیدی فوجی نے سیدھا تیر مشکیدے دے وچ ماریا، پانی گر گیا۔ میرے حسین دا او لاڈلا عباس جیڑا لڑدا پیا گھوڑے تو تھلے تشریف لے کے آئے، لڑنا چھڑ دیتا ہے، لڑائی چھڑ دیتی ہے، فکر ختم کر دیتی ہے، آواز ہی کو لگائی ہے یا مولا یا حسین ادرکنی ادرکنی، اے مولا حسین اپنے عباس کی خبر لو۔ میرے حسین نے گھوڑا دوڑایا، فرات دے کنارے پہنچے۔ گرامی قدر حضرات میرا حوصلہ جواب دیندہ ہے، حسین نے کربلا دے اندر 71 لاشا اٹھایا، 71 لاشا میرے امام نے ایک جگہ تو چاہیا ہے، عباس دا لاشا میرے امام نے 3 جگہ تو چاہیا۔ میرے امام نے 3 جگہ تو لاشا چکی ہے، عباس دے آخری سانس چل رہے ہیں، میرے حسین نے سینے دے نال لائے۔ جدوں میں تاریخ پڑھدا ہاں رونگٹے کھڑے ہوندے نے۔ میرا امام 56 سالاں دی عمر وچ جوان لگدا ہے، نہ کنڈ جھکی نہ داڑھی دے وال چٹے۔ میرے امام نے عباس دا لاشا چکیا ہے، میرے امام دی کمر جھک گئی۔ آپ نے فرمایا عباس تو تے حسین دی کمر جھکا دیتی ہے، تو حسین دیاں خدمتاں دا حق ادا کر چھڑے، تو وفاواں دی انتہا کر چھڑی۔ غازی عباس دی آخری سانس نے، غازی عباس عرض کر دینے مولا
جاندی واری ایک میری خواہش اور پوری کر دے میرے حسین نے سینے نال لایا عاشق کو تڑپ جاؤ گے روندیاں اکھاں اللہ خیر دے وے سلامت رکھے میرے حسین دی یاد دے اندر رون والا دنیا دیا غماں وچ نہ روے حسین دی یاد وچ رون والا مصطفیٰ دی اولاد دے غم وچ رون والا اپنی اولاد دے غم تو پاک ہو جائے عباس عرض کر دینے مولا میری آخری خواہش پوری کر دیں حسین بادشاہ فرمانے نے عباس کی خواہش ہن جملہ سنی کلیجہ پھٹ جائے گا عباس عرض کر دینے مولا میری لاش خیمے دے وچ لے کے نہ جانا میری لاش نو فرات دے کنارے دفنا دینا حسین بادشاہ فرمانے نے عباس کی ہویا میں تینوں چک سکنا ہوں اجے میرے طاقت ہے اجے میں چک سکنا ہوں عباس مسکرا کے عرض کر دینے مولا تیری بہادری نو منے تیری جرت نو منے تو چاہ سکدا ہے سونیا تو چاہ سکدا ہے پر لے جانا نہیں کی وجہ کیوں نہیں لے جانا جملہ سنی کلیجہ پھٹ جائے گا آپ عرض کر دینے مولا میں تیری شہزادی نال وعدہ کر کے آیا ہوں سکینہ تیرا چاچا پانی لے کے آوے گا جدو خالی ہاتھ جاوا گا اوتے کلو ویکھیا نہیں جائے گا اتھے نہ لے کے جانا دفنا دینا کل جدو حشر دا دن لگے گا سخی باپ دی دھیے میں نو معاف کر چھٹے سخی باپ دی دھیے میں نو معاف کر دے وے گی میں نو لے کے نہ جانا غازی عباس میرے حسین نے اٹھایا خیمے دے اندر لے کے آئے نے میرا حوصلہ نہیں میں اس دلیری دے نال گل کراں میرا ضبط جواب دیندہ ہے میرے حسین کربلا دے اس میدان دے اندر کی میں جرت دے نال بہادری دے نال شجاعت دے نال اپنے گھر بار تے کنبے قبیلے نو قربان کر رہے نے میرے حسین بادشاہ خیمے دے اندر آئے آکے ویکھیا علی اکبر کڑی الجوان اجازت لین واسطے آئے نے آپ نے فرمایا علی اکبر ساریاں نو اجازت ہے تینو اجازت نہیں ملے گی آپ نے عرض کی تھی بابا جان کیوں اجازت نہیں میرا ویر علی اصغر بھی ٹر گیا میرے ویرونوں محمد بھی ٹر گئے میرا ویر قاسم بھی ٹر گیا ہن میں اس دنیا تو کی لینا ہے سونیا میں نو بھی جان دے وہ آپ نے فرمایا تو میرے نانے دی شکل ہے تو میرے نانے دی تصویر ہے تینو بیکھاں گا نانا یاد آئے گا تو نہ جا علی اکبر عرض کر دینے نہیں بابا جان میں نو اجازت مل جائے علی اکبر نو اجازت مل گئی بالآخر آپ میدان کاردار دے اندر اترے نے یزیدیاں دیاں صفاں دے اندر تیل کا مچ گیا ہر شہ تہو بالا کر دی تھی سارے بیک کے آدھے نے کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرخے کو ہن کانپ رہا ہے کون آیا ہے جس دی وجہ دینال سارا یزیدیاں دا لشکر کمڑ لگ پیا میرے علی اکبر نے سنیا کنہ دے وچ آواز آئی لوگ پوچھتے نے کون آیا آپ نے فرمایا پیچھے ہٹ جاؤ میں اپنا تعارف کروان لگا میں کون تے میں کس واسطے آیا ہوں آپ نے فرمایا میرا اس گھر دے نال تعلق ہے آل نبی اولاد علی دی آل نبی اولاد علی دی تے سیرت شکل اونا دی نام لیا لکھ پہ پاپ نہیں رہندے تے میل اندر دی جان آپ نے فرمایا میں دستاواں میں کون ہن علی اکبر دا تعارف سنیا فرما دینے تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے تقسیم ہوئی دولت دی گھر سے ہمارے ہے چند قدم خلد بری گھر سے ہمارے ڈرتا رہا جبریل امین گھر سے ہمارے محمد کے نواسے ہیں وطن دور ہمارا
آدم سے جو پہلے تھا وہی نور ہمارا نور نبی دا پیدا ہویا جدوں آدم بھی نہیں سی ہویا اول آخر دوویں جہانے تے اوہی مل کھلو آپ نے فرمایا میں علی اکبر ہم شکل رسول علی دا پتر حسین دا لاڈلا ہاں آپ نے پشتے در پشتے ایک روایت معتبر روایت 400 یزیدی حق اللہ علی اکبر نے فنار کیتا پھر پیاس دا احساس ہویا میرے امام نے خیمے دیول گھوڑا دوڑایا تے عرض کیتی یا آباتا ہو ادرکنی یا ابتا ہو ادرکنی ابا جان میری خبر لے لو میرے حسین نے اپنے ہتھاں دے وچوں انگوٹھی اتاری علی اکبر دے منہ دے وچ رکھی فرمایا چوس لے پیاس دا احساس مک جائے گا علی اکبر نے انگوٹھی چوسی دوبارہ میدان دے اندر اترے نے یزیدی فوج نو تہو بالا کیتا آواز آئی ہے کون ہے جدے آن دے نال سارے یزیدی تہو بالا ہو گئے نے تہس نہس ہو گئی سارے اکٹھا حملہ کرو علی اکبر حق اللہ ایک اکلا شیر علی دا تے دشمن سجے کھپے جوان اکلا ہے یزیدی فوج دیاں تیروں تلواراں برچیاں نیزے بھالے چل دینے پہ اچانک آواز آئی میرا علی اکبر زمین تے تشریف لے کے آیا حضور دی شکل والا زمین تے آیا اوے امت کیڑی بدبخت ہے اس چہرے تے گردن تے خنجر چلائے جیڑا مصطفیٰ جیسا ہے صحابہ فرماندے نے لوگو جدوں حضور دی پیاس تے بھکھے بنیے آ اسی علی اکبر نو تک دے ساں مصطفیٰ دی زیارت ہو جاندی سی علی اکبر نے جام شہادت نوش کیتا میرے امام نے علی اکبر نو اٹھایا ام لیلہ دے خیمے دی طرف لے کے آ رہے ہیں علی اکبر عرض کر دینے بابا میں نو ماں دے خیمے والنا لے کے جانا ابا جان فرمانے نے پترا تیری ماں میں ہوتے کو لے کے جاواں گا علی اکبر فرمانے نے بابا جی میری ماں ہے ہو سکتا ہے غم برداشت نہ کر سکے ہو سکتا ہے اس دے کولو کوئی جملہ نکل جائے ماں دے کولو غم برداشت نہ ہوئے ماں دا غم بڑا اوپرا غم ہوندہ ہے گھر پتر ہوندہ ہے ماں دے پیار دی دولت گھر پتر ہوندہ ہے ماں دے پیار دی دولت ماں پتر پلے دیئے مر مر کے نہیں جیدی سجنوں ماں جتا بچڑا قتل ہوئے جوانی چڑھ کے صدقے بنجان خاتون دی نوتوں اور جڑی ویخ دی رہی چپ کر کے چم سینہ زخمی اکبر دا تے ماں آنکھے پترا چڑھ چڑھ کے پردیسی شالا کوئی نہ ہو تے وچ پردیس حق اللہ وطن دے تے پردیسیاں دا بیلی اللہ چیڑا تے مرینے دا
کیڑا وے مرینے دا اوے ظالمہ شہید کیتا سلطان مدینے حسین ہائے حسین والا نہیں، واہ حسین والا ہے۔ حسین سب کچھ لٹائے پھر بھی حسین زندہ باد ہے۔ علی اکبر دا لاشا اٹھایا میرے امام نے، سر مبارک بھی سفید ہے، داڑھی مبارک بھی سفید ہے۔ سیدہ سکینہ امی جان دی طرف اشارہ کر کے عرض کر دیا نے، امی جان ویکھو بابا جوانی تو یکدم بڑھاپے میں چلے گئے۔ لیکن میرا امام پھر بھی ڈگمگایا نہیں، پائے استقلال دے اندر لفظش نہیں آئی۔ جبل استقامت دا کوہ گراں، استقامت دا بے گراں بادشاہ میرا حسین ہے۔ میرے حسین نے سب کچھ لٹایا ہے، سب کچھ قربان کیتا ہے۔ میرے کو وقت دے اندر گنجائش نہیں، ورنہ ایک شخص دی ایک سنگی تے ایک آپ دے دوست دی شہادت پڑھدا تے آپ نو بیان کر کے دسدا جگر چاہیدا ہے، حوصلہ چاہیدا ہے۔ لیکن ساری گل دا ایک کوئی جواب ہے، طاقت ہوندیاں زور نہیں لایا تے بیٹھے من رضائی دنیا تو پیاسے ٹر گئے دین دنی دے سارا خان وعدہ قربان ہو رہا ہے۔ ہن میرے حسین بادشاہ آخری نمبر میرے حسین بادشاہ دا ہے۔ میں الکامل دی روایت پڑھ رہا، ابن اسیر نے لکھیا ہے آخری نمبر حسین بادشاہ دا ہے۔ میرے حسین اپنا سر گوڈیاں دے وچ دیتا ہویا تے بیٹھے ہوئے نے۔ سیدہ زینب تشریف لے کے آئیاں، فرمانیاں نے ویرا کی گل ہے، کوئی ڈاڈی سوچ دے وچ بیٹھے ہو، کوئی ڈاڈی فکر دے وچ بیٹھے ہو؟ فرمایا نہیں کوئی فکر نہیں۔ پھر کی پہ سوچ دے ہو؟ فرمایا نانا جہان تشریف لے کے آئے سن، حضور جلوہ گر ہوئے سن، حضور نے پیار دیتا ہے، حوصلہ دیتا ہے، صبر سمجھا ہے تے نال فرمایا حسین تیری تے میری ملاقات ہون والی۔ سیدہ زینب دے منہ چوں نکل گیا یا ویلتا، آپ نے روکیا تے روک کے فرمایا او زینب پاک میں وصیت کر کے جا رہا ہوں، میرے تو بعد ویلا نہ ہوئے، شور نہ ہوئے، ہائے وائے نہ ہوئے، ماتم نہ ہوئے۔ میں ان اجازت لے کے جا رہا ہوں۔ میرا امام خیمیاں چوندہ ہوندہ شہر بانوں دے خیمے چو اجازت لے کے زین العابدین نو پیار دے کے نکلے آئے۔ میرے امام جدوں کربلا دی دھرتی تے قدم رکھیا، کربلا دے میدان دے وچ جدوں جان لگے نے میرے امام سواری تے آئے نے، گھوڑے تے جلوہ گرون لگے نے، آپ گھوڑے تے چڑھ دے نہیں، خیال دے وچ پہ گئے نے، سوچ دے وچ نے۔ سیدہ زینب خیمے دیاں تناباں دے وچ کھڑیاں ہو کے عرض کر دیاں نے ویرا جاندہ نہیں، رک کیوں گیا ہے؟ کی گل ہے؟ کوئی غم میں کوئی پریشانی؟ میرے بادشاہ نے جڑے جملے بولے نے میں اپنی زبانی ترجمہ کر دینا ہوں۔ سید بادشاہ بول کے فرمانے نے جد میرا نبی نو ہویا تے جبریل براق تھمایا، جد حیدر والخیبر ٹریا، نبی پاک نے آپ چڑھایا۔ آج کوئی نہیں چاڑن والا، جدوں وار حسین تے آیا، اندروں خیمیوں بھیڑے بولی، لیوے چڑھ امبڑی جا میرے امام
کربل دے ریگزاراں دے اندر جدو اترے نے دھرتی تے آئے نے جنہاں نے کربلا ویکھیا ہے وہ میری گواہی دین گے جنہاں نے کربلا دا منظر کربلا دی اس دھرتی دی زیارت کی تھی انہاں کولو جا کے پوچھ لینا اج بھی وہ بہن تے بھرا دیاں گلاں دسدیاں نے اج بھی بہن تے بھرا دی محبت دے نقشے موجود نے حسین دھرتی کربلا دی تے اترے نے رب دی بارگاہ وچ عرض کردے نے سونیا زمین ادھروں نیویں کر دے میری بہن مینوں نہ ویکھے ادو سیدہ زینب دعا کر دیا نے مولا زمین اچھی کر دے میں اپنے ویر نو لڑدیاں بھی ویکھنا ہے کٹدیاں بھی ویکھنا ہے ادھروں زمین نیویں ہو رہی ہے ادھروں مسلمانہ زمین اچھی ہو رہی ہے اج بھی اس ٹیلے دا نام ٹیلہ زینبیہ ہے سیدہ زینب دا ٹیلہ اچھا ہوندا جا رہا ہے مولا حسین دا ٹیلہ نیواں ہوندا جا رہا ہے بہن تے بھرا دی کشمکش چل دی ہے محبت دی داستان رقم ہو رہی ہے میرا حسین کربلا دے میدان وچ لڑدا جا رہا ہے گاجر مولی دی طرح کٹدا جا رہا ہے میرے حسین دی تلوار چل دی جا رہی اچانک میرے حسین دی سنسناندی ہوئی تلوار رک گئی ہے میرے حسین دی تلوار رک گئی ہے میرے حسین دی تلوار رک گئی ہے اے او تلوار رکی ہے جنوں علی اصغر دا بچپنا نہیں روک سکیا جنوں علی اکبر دی جوانی نہیں روک سکی جنوں اونو محمد دی معصومیت نہیں روک سکی جنوں غازی عباس دے بازو نہیں روک سکے جنوں سید زادیاں دی پرداداری نہیں روک سکی اج حسین دی چلدی تلوار رک گئی ہے یزیدی متوجہ ہوئے بھئی تلوار کیوں رکی ہے آواز آئی اوے بدبختو سنیا نہیں جے ٹیگر دی اذان ہو گئی میاں صاحب فرمانے نے کملی دنیا چیتے رکھے ابراہیم دلے لا بھول گئی ویکھ محمد بخشا حسین دا ڈیگر سارا کچھ ڈیگر دے ٹائم قربان ہو چکیا ایک اکلا شیر علی دا دشمن سجے کھپے اندروں خیمیوں بہن ویر اپنی نو پئی سندے آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رنجے مولا حسین تلوار رک گئی میرے امام نے واہ امام تیریاں نمازاں تو صدقے مسجد دے مسلے تے کلینا تے کھلو کے ایسیاں دے وچ نماز پڑھنا ہو رہے لیکن تیرو تلوار دے سائے دے وچ کھلو کے پڑھنا ہو رہے ہر پاسو پر پر جسا ہر پاسو پر پر جسا تے تیران نال پرو تا پر کر تیمم گھوڑے تے نیت نماز کھلوتا قرآن دے کاری سہ دیکھے تے نماز دا کاری نہ کوئی نماز دا کاری ایک ویر زینب دا جدی ہیٹھ تیران دے ہو میرے امام نے سجدے دے وچ سر کٹایا میں مختصر کراں وقت دے اندر گنجائش نہیں میرے امام نے سر کٹایا سر کٹان تو پہلے جدو تلوار چل دی رہی وستی بارش تیرا دی تے میرا پیر آکھے سبحان اللہ آخری سجدہ حسین دا پڑھ رہا ہوں آخری سجدہ رہی وستی بارش تیرا دی
میرا پیر آکھے سبحان اللہ جدا وقت اخیری نماز پڑھی تے تقدیر آکھے سبحان اللہ ممتاز بھرا دی لاش اتے ہمشیر آکھے سبحان اللہ سارا قافلہ جناب والا شہید ہو گیا خیمے جلا دیتے گئے نے میں روایت بڑی معتبر پڑھ رہا ہوں خیمے جلا دیتے نے پھر فرات دا پانی خیمیاں دے وچ چھوڑیا گیا ہے تاکہ آخری نشانی بھی مٹ جائے پھر قافلہ سارا ٹر پیا حسین دا سر پاک آپ نے چاڑ لے آئے نیزے دیتے یزیدیاں نے لے کے چل پہنے دمشق دی طرف شام دیاں بازاراں دے وچوں پہ جاندے نے او بیلیو سجنوں میں دست بستارد کرداواں میں ہوں تسی ہو وہ اپنے ہون پر آئے ہو یکم تو دس تک تے بڑا سوک کیتا جاندہ ہے اصل کہانی تے دس تو بعد شروع ہو رہی او بیلیا تے سجنا دس تو بعد جڑے پہاڑ آئے نے او یا زینب نے چکے نے یا زین العابدین نے چکے نے او کہانی بڑی الگ کہ میں بیان نہیں کر سکتا تھوڑی جی گل کردہ جاواں او زینب جدے ویر نے یزیدیاں نو آکھے اچھی مثلی لا یبایعو مثلو کا او یزیدیو میرے ورگا تیرے ورگے دی بیعت نہیں کر سکتا پڑھے لکھے لوگاں واسطے جملہ دے رہے ہیں مثلی لا یبایعو مثلو کا میرے جیسا تیرے جیسے دی بیعت نہیں کرے گا یہ نہیں آکھیا حسین یزید دی بیعت نہیں کرے گا حسین نے کربلا وچ رقم کیتی ہے تاریخ کہ حسین کسی فکر دا نام ہے یزید کسی اور فکر دا نام ہے اس حسین پاک دا سر انور نیزے تے چڑھیا ہویا سیدہ زینب پاک اس قافلے دی قیادت کر رہی آنے او کیویں بیان کراں او قافلہ عشق و مستی کیویں چلے آئے او جبل استقامت کیویں چلے آئے او حسین بادشاہ دا ٹبر کیویں چلے آئے او سیدہ زینب دی او ذمہ داری کیویں شروع ہوئی ہے میری سیدہ زینب نے کربلا تو سفر شروع کیتا ہے زین العابدین نو فرمایا بیٹا اے چادر میرے کول صرف چادر تطہیر نہیں اے علی دی دستار علی دی پگڑی سیدہ زینب چل دیاں جا رہی نے سارے قیدی بنائے ہوئے نے خاتون جنت دی پاک شہزادی بھی قیدیاں دے وچ شامل شام دیاں بازاراں دے وچوں جدوں حسین بادشاہ دا قافلہ گزریا سیدہ زینب نے میں کو گل کراں گا گفتگو مکمل سیدہ زینب نے اپنیاں نظراں اٹھا کے حسین دے سر ولو ویکھیا تے ویکھ کے نظراں مدینے وال گھما لیاں سیدہ زینب نے کیا یا جدی ہاذا حسین یا جدی ہاذا حسین ان جملیاں دی گہرائی تے درد محسوس کر سیدہ زینب فرمانیاں نے یا حسین ہاذا حسین نانا جان ویکھو اے تواڈا حسین اے تواڈا حسین اے تواڈا حسین پھر نظرہ سیدہ نے اٹھائیاں زین العابدین دی طرف عربی دا خطاب لمبا ہے میں سارا نہیں پڑھ سکاں گا سیدہ زینب نے فرمایا نانا جان اے تواڈا زین العابدین جے جدیاں ہتھاں نو ہی ہتھ کڑیاں پیراں نو ہی بیڑیاں اے تواڈیاں شہزادیاں تے لاڈلیاں جے نانا جان ویکھو او خاندان جے تواڈا جدی قسمہ عصمت دیاں طہارت دیاں قرآن چکدا اے شام دیاں بازاراں دے وچوں گزردا جا رہا میں سارا واقعہ چھڑ رہا ہاں یزید دے دربار دے اندر قافلہ آ گیا
میرے امام دا خاندان سر انور لے کے حسین پاک دا پہنچے سیدہ زینب یزید دے دربار دے وچ پیش کھڑیاں نے آپ دا سر بھی ڈھکیا ہویا ہے آپ دا جسم بھی ڈھکیا ہویا ہے کجیا ہویا ہے کوئی بے ادبی نہیں کوئی وال نہیں کھولے کوئی پردہ نہیں اٹھایا کوئی چادر تطہیر تے حملہ نہیں کیتا آپ دا جسم مبارک کجیا ہویا میرے علی دی لاڈلی مصطفیٰ دی پیاری سیدہ زینب سامنے کھڑیاں یزید بدبخت نے سیدہ دی طرف اشارہ کر کے فرمایا کہنے لگا او زینب ویکھ تیرا سارا قبیلہ مکا چھڑیا او تیرے ویر دا سر بھی ٹنگ چھڑیا او نیزے دی نوک تے چڑیا پہ تیرا خاندان مک گیا تیری نسل ختم کر چھڑی تیرا نام مٹا چھڑیا یزید بدبخت بکتا جا رہا ہے پولدا جا رہا ہے یزیدی کتے اپنی شراباں دے نشے دے اندر مست ہو کے سن دے جا رہے ہیں یزید نے اٹھ کے اپنی چھڑی حضرت حسین دیاں انہا مبارک لباتے ماری حضور دا صحابی بڑھا صحابی ابو برزہ اسلمی کھڑے ہو فرمایا لینا پچھا ہٹ جا اے او لب نے جڑے مصطفیٰ نے کئی باری چوسے ہوئے اے لب مصطفیٰ نے چوسے نے پچھا ہٹ جا یزید پیچھے ہٹ گیا کہن لگا زینب نو نی زینب تیرا خاندان مک گیا ہے تیرا نام مک گیا ہے معاذ اللہ سیدہ نہیں بول دیاں اچانک مؤذن دی اذان شروع ہو گئی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ جدوں اشہد ان محمد رسول اللہ تے مؤذن پہنچیا علی دی تھی بولی للکار کے بولی غیرت دنال بولی تے بول کے یزیدیاں نو مخاطب ہو کے فرمان لگیاں اوے سنو سنو یزیدیو جنوں مکانا چاندے ہو او دانا رب ازانا وچ بھی اچھا کر چھڑے میرے نانے دا نام گونجدا ہے پیا تیرے نانے دا نام نہیں میرے نانے دا نام گونجدا ہے جدوں سیدہ زینب بولیاں میں کتاباں دے وچ پڑھیا ہے یزید دے دربار دے وچ ہل چل مچ گئی افراتفری دی کیفیت بن گئی روم دے ملک دا سفیر بیٹھا ہویا روم دا سفیر بیٹھا ہے اور بھی سفیر بیٹھے نے پر روم دا سفیر نال دے نو عرق مار کے کونی مار کے پچھن لگا اے لگدا ہے علی دی دھی پہ بول دی علی دی دھی پہ بول دی علی دی دھی بول دی او بیلی کہن لگا ہے تے علی دی دھی پر تینوں کیویں پتہ لگا ہے روم دا سفیر کہن لگا چلیا جویں بی بی کرج کے بولی ہے یا علی بول سکتا ہے یا علی دا گھر بول سکتا ہے یا علی بول سکتا ہے یا علی دا گھر بول سکتا ہے یا علی بول سکتا ہے یا علی دا گھر بول سکتا ہے آپ نے فرمایا لینا تیرا نام مٹ جائے گا تیری نسل مٹ جائے گی تیرا نشان مک جائے گا حسین ابن علی دا نام بھی باقی رہے گا نشان بھی باقی رہے گا قیامت تک نسل بھی باقی رہے گا بالکل میں باہر لان لگا میں چاہنا گل اسی مکان لگیاں آخری قبولیت دیاں گھڑیاں نے تے آج ساری دنیا تو امام عالی مقام دی خدمت اسلام پڑھیا جا رہا ہے اسی بھی نہ سلام پیش کر لیں نہیں ہن ذرا جاگ کے سبحان اللہ سلطان کربلا کو ہمارا نہیں لطف لینا چاہنا مزہ لینا چاہنا ذرا ہتھاں نو کھولو ہوا دے اندر لہرا کے سلام پیش کر لو سلطان کربلا کو کوئی مشکل نہیں ہمارا سلام ہوتے پڑھ سکتے ہو سلطان کربلا کو ہمارا سلطان کربلا کو ہمارا جانان مصطفیٰ کو ہمارا
میں دعا کرنا وا جڑا حسین دے نام تے بازو چک لوے اللہ انہوں کسی کمینے دا محتاج نہ کرے اللہ او دے ہتھاں نو بیماریاں تو پاک کر دے سلطان کربلا کو ہمارا جس نے حق کربلا میں ادا کر دیا اپنے نانا کا وعدہ وفا کر دیا گھر کا گھر سب سپردے خدا کر دیا اس حسین ابن حیدر پہ لا جس کا جھولا ملائک جھولا تے رہے نوریاں آ کر نوری سنا تے رہے جس کو کاندھے پہ آقا بٹھاتے رہے اس حسین ابن زیر خنجر بھی حق بات جس نے کہی چوٹ پر چوٹ سینے پہ جس نے سہی جس کی سغرا مدینے میں روتی رہی اس حسین ابن حیدر پہ لا جن کو دھوکے سے کوفے بلایا گیا جن کے بچوں کو پیاسے رلایا گیا جن کے سینے پہ خنجر چلایا گیا اس حسین ابن حیدر تے آخری باری پڑھ لو سلطان کربلا کو ہمارا جانان مصطفیٰ کو ہمارا میں ایک نعرہ لاواں گا نعرہ اس تے گفتگو ختم ہو جائے گی میں آکھاں گا کربلا کا شاہ حسین واہ حسین واہ حسین سمجھ آگئی کون کربلا کا شاہ حسین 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 اللہ کریم میری آپ کی حاضری قبول فرمائے ایک مرتبہ سارے سورت فاتحہ 3 مرتبہ سورت اخلاص اول آخر درود شریف پڑھ کے